عرش توں قافلہ آیا، خدا گھلیا پیغاماں دا، نتیجہ بے حساب ہونا اے ثواباں دا، انعاماں دا۔ جناب محترم پیر صاحب، عرش توں قافلہ آیا، خدا گھلیا پیغاماں دا، نتیجہ بے حساب ہونا اے ثواباں دا، انعاماں دا۔ اور توجہ کریا اے، جتھوں کاوش گزر جاون، میں مٹی چم کے رکھ لینا۔ جتھوں کاوش گزر جاون، میں مٹی چم کے رکھ لینا۔ خدا دی سونہہ میں کمی آں صحابہ دے غلاماں دا۔ غلاماں دا۔ صحابہ دے غلام جتنے بیٹھے ہو، زوردار تالیاں جی۔ بسم اللہ۔ بسم اللہ جی، پی ٹی صاحب دی طرفوں بہت سارا انعام، حوصلہ افزائی دا شکریہ جی۔ جتھوں کاوش گزر جاون، میں مٹی چم کے رکھ لینا۔ خدا دی سونہہ میں کمی آں صحابہ دے غلاماں دا۔ اور اصحاب دی سچی الفت دا لب کلمہ پڑھدے رہسن۔ واہ واہ۔ کوٹ کمبوہ والے توجہ کرائے۔ اصحاب دی سچی الفت دا لب کلمہ پڑھدے رہسن۔ گڈے ساڈیاں سچیاں نیتاں دے سدا عرش تے چڑھدے رہسن۔ اور توجہ کریائے، اس گل تے دنیا دار کمینے واہ واہ۔ بھاویں کاوش اڑدے رہسن، اساں کرنا اے ذکر صحابہ دا، جنہاں سڑنا اے سڑدے رہسن۔